جعفر حسین قریشی صاحب کی خدمت میں ملتمس ہوں کہ وہ اپنی نورانی خطاب سے ہمارے قلوب کو منور فرمائیں۔ آپ محبت کے ساتھ استقبال نعرہ بلند فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، من سب نبی شد، من سب نبی شد، فقتلوه، من سب نبی شد، من سب نبی شد، تاجدار ختم نبوت، زندہ باد، زندہ باد۔ معزز محترم مکرم ذوی الاحتشام برادران ایمانی ہوئے سیت جوانی، عقیدہ ہوئے تھوڑا میرا نورانی، منشور ہوئے قرآنی، ور راضی تھی وے تھوڑے میرے اتے زہرہ دا جانی، تاکہ تو اکو میں کو اگا نہ تھی وے وال پریشانی۔ سب تو پہلے میں مسافر دعا کرے نا، اللہ پاک تھوڑی میری حاضری کو بٹ کھڑا کے چاسی مزا کے شمار نہ کرے، عبادت بھی شمار فرماوے۔ اللہ ڈیرہ غازی خان کو سارے پاکستان کو امن دا گہوارہ بناوے۔ چوتالی بلاک شمالی دے تمام لوگاں دی اللہ عزت عظمت اضافہ فرماوے۔ اس سالانہ پروگرام ہے اور جڑے لوگ انجمن محبان رسول پاکستان نال منسلک ہیں، سارے کو اللہ جان دے، اللہ پاک انہاں دے بخت بلند فرماوے۔ کافی عرصے تو ساتھیاں دا حکم بس جنن اللہ پاک کو منظور ہوئے، حاضری تھی دی ہے، ان اجازت دیو میں نوکری شروع کرا چاہ۔ سارے دی اجازت ہے سے تھوڑی آواز بریک کر دے میں بچہ۔ نعرہ تکبیر، ماشاءاللہ او بندے ہاتھ چاہو جڑے انہیں نا دکھان دے وے۔ نعرہ تکبیر، مرحبا، سٹیج والے ہاتھ نیچے دے پہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تاکید، نعرہ غوثیہ، اچھا بولو، مل کے بولو، سارے بولو۔ نعرہ حیدری، شان حسین، ذکر حسین، باواز بلند رو شریف پڑھو میرے آقا کی ذات پہ۔ کافی سارے حضرات دور دراز تو ہوئے گئے اور میرے ماما بھیڑی دھیری بھی کافی ساری آیاں بیٹھن والے کی ندے پردے سلامت رکھے۔ 68 محرم میں کربلا دے سیدے دا پانی ہی نیوار باندھ دیا۔ میں انشاءاللہ تو اترائے موتی نیساں اگر اللہ میں کو توفیق لیتی۔ حضرت امام حسین دا شان بھی سنوے ساں، حضرت امام حسین دا فرمانی سنوے ساں، تھوڑا موڑ بن گیا دوال حضرت امام حسین دا امتحان بھی سنوے ساں۔ میں 4 لینا پڑھنا تھوڑی طبیعت میں کو پتہ لگوے سی۔ پھولوں سے جسے نفرت ہو اسے مالی نہیں کہتے، پھولوں سے جسے نفرت ہو اسے مالی نہیں کہتے، اور جس میں کوئی صفت نہ ہو اسے مثالی بھی نہیں کہتے۔ ماشاءاللہ، پھولوں سے جسے نفرت ہو اسے مالی نہیں کہتے، اور جس میں کوئی صفت نہ ہو اسے مثالی بھی نہیں کہتے۔ پنٹن کا ذکر سننے سے جس کو ہو جائے الجھن، اسے ہم اپنے عقیدے میں حلالی بھی نہیں کہتے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ واہ بھائی واہ، یہ انڈو والے بولیں دے نہیں، میں ادھرا سریکی ویچ توڑے نال شامل تھی ونیا۔ نیندر ہائیں تاں سجاگ تھی ون، نیندر ہائیں تاں سجاگ تھی ون، شکوک شکوے تو پاک تھی ون، نیندر ہائیں تاں
सुजाक थी वन शकूक शिकवे तो पाक थी वन जे तीन दुनिया मकाम चा नहीं हुसैन दे कदमां दी खाक थी वन अच्छा लब्बैक या रसूलल्लाह दे नारे भी लावो मुहर्रम में कोई या हुसैन दे नारे ही ला दो लब्बैक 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 या हुसैन लब्बैक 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 या हुसैन लब्बैक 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 या हुसैन। वजन बराबर रखो ना इतना एडी मारा तो बराबर रखो वजन। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहिर्रहमान अल्लमल कुरआन खलकल इंसान अल्लमहुल बयान अश्शम्सु वल कमरु बिहुस्बानि वन नज्मु वश्शजरु यस्जुदान वस्समाअ रफ़अहा व वदअल मीज़ान। सुभान अल्लाह सुभान अल्लाह। अम्मा बाद वक़द क़ाल अल्लाहु तबारक व तआला फ़िल कलामिल करीम वल फ़ुरक़ानिल हमीद फ़अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर लईनिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुभान अल्लाह सुभान अल्लाह। इन्नल्लज़ीना आमनू वअमिलुस्सालिहाति उलाइका हुम खैरुल बरिया। कायनात दे आबिद सारियां दा कुल्लुहुम इकबाल हुसैन। कायनात दे आबिद सारियां दा कुल्लुहुम इकबाल हुसैन। कुरआन हुसैन दे नाल ही भी कुरआन दे नाल हुसैन। कायनात दे आबिद सारियां दा कुल्लुहुम इकबाल हुसैन। कुरआन हुसैन दे नाल ही भी कुरआन दे नाल हुसैन। इत्थे दीन दी खातिर विच करबल वत गिण गिण माल हुसैन। अज दीन तो पुछ वदा आदा है बहु वड्डा लजपाल हुसैन। मिलेगी जन्नत पिएगा कौसर कब्र में उसको ही चैन होगा। नमाज उसकी कबूल होगी जिसके दिल में हुसैन होगा। ऐन हेते कैन कै नहीं दुख ढेर चैन कै नहीं। ओ बंदे को भी पत्थर समझी जेंदे दिल विच हुसैन कै नहीं। जेंदे दिल विच हुसैन कहीं नहीं। हजरत चले मेराज को बलगल उला बिकमालिही। अंधेरा था उजाला हुआ कशफत तुजा बिजमालिही। कुरआन बा अखलाकश गवा हसनत जमीउ खिसालिही। सिद्कन यकीनन रासिखन सल्लू अलैहि व आलिही। सारे मिलके पढ़ो अल्लाहुम्मा सल्ले अला सल्ले अला सल्ले अला सल्ले अला सल्ले। कायनात आलम विच नाने भी बहु हैं ते नवासी बहु हैं। इत्थां भी कई नवासी बैठे हुए नाने ही बैठे हुए। मैं आप नाना भी हाँ ते आप डाडा भी हाँ। चलो इन्हों ते माशाअल्लाह बनदा वैसे तुहाडे विचों भी कई नाने बैठे नवासी बैठे। मगर याद रखो उनके नाने वर्गा नाना कोई नहीं उनके नवासे वर्गा नवासा कोई नहीं। मेहरबानी से मेहरबानी। तुहाडे मेरे नवासे दे कपड़े डेरा गादी खान विचों आने या मुल्तान विचों आने।
میں جنہ ذکر کرنا چاہنا ہوں دا موڑ بن منے ہوں دے کپڑے عرش تو آنے تو سب پہلے جملے دے اتنا سونا بولے دل کرے دے میں توڑا منہ چم گنا میرا 23 سالہ تجربہ جی میں دیکھ پکا وانا لے کو پتا ہوں دے دم کتنی دیر بعد آسی میں کو بھی پتا ہے میں اصول سمجھتا کہ ہم دے کو شیشے دکھا من دا کوئی فائدہ کہہ نہیں گونے کو کنگھی دے من دا بھی کوئی فائدہ کہہ نہیں بھینگے کو سرما پوا من دا کوئی فائدہ کہہ نہیں تے منکر کنے حسین دا نعرہ لبا من دا بھی کوئی فائدہ کہہ نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین تھوڑے میرے نواسے دے کپڑے آنے پاکستانی چو حسین دے کپڑے آنے عرش اولا وچو میں وہ بندے کو سلام کرے سا جڑا سمجھ کے بولا تیرے میرے کاننے چ بانگ پیر دیتی ہے حسین دے کاننے چ بانگ سراج منیر دیتی ہے تو سا ہاتھ نہیں نیچے دے پہ نالے پچھلے گڑے دے بیٹھے میں توڑے بیٹھا دیتا ہوں اللہ حیاتی کرے اگلے سال دا ٹائم نہیں چاہیے دا بلکہ دے مردیا میں دیکھ ورنہ یاد رکھی نہیں حسین دے نوکر ہے ساڑی کہیں دے تک نہیں بھی پونی کیا بات ہے مولانا توجہ بھائی اللہ توڑی حیاتی کرے جی کیا بات ہے توڑے میرے کان میں جبان ککڑ گھنانا لے پیر دیتی ہے اندے کان میں جبان براک تباوانا لے سراج منیر دیتی ہے شاباش شاباش سر نہ حالا میرا بیٹا ہی ہمارے سر بیٹا لینی اللہ رگلا بھی میں آدھا کیا بیٹا توڑ کو میں کو گھٹی کئی میں دیتی ہے وہ کو گھٹی اون دیتی ہے جنہیں لعاب چی اللہ شفا رکھ چھوڑی ہے کیا بات ہے سبحان اللہ قرآن میرے سامنے ہے میرا پوترا مسجد دروازے تے آ کھڑے میرا نواسا دروازے تے کھڑ کے ٹانگ ٹانگ ہاتھ دے وے میں خطبہ پڑھ سا کھڑا میں کوئی شریعت اجازت نہیں بھی خطبہ ہی چھوڑ صف بھی چھوڑ مسلح بھی چھوڑ ہاں ٹھرے تا ماں دا شکریہ ادا کری حسین دا ذکر کبرا قوم نال نہیں بندہ چنگے کھیر نال بندہ ہے تیریاں حیاتیاں یقین فرماؤ میرا نواسا توڑا نواسا تو حافظ الحدیث ہوتے بھامے میں وفائز ہوا اتھائی کھڑ کے روشی کھڑا لیکن میں ممبر نہیں چھوڑ سکتا کتنا ہاتھ ہرسی توڑا یہ میں کو نہیں پتا حسین ایمیں جو سامنے آئے میرے نبی ممبر ہی چھوڑے میرے نبی مسلح ہی چھوڑے اے ہے 7 محرم رات پڑھن دا فائدہ میں پتہ نہیں کتنا بیٹا پڑھدا نبی مسلح چھوڑے صف چھوڑے صحابہ کو چھوڑے نبی حسین کو چاہتے اے بے پاسے حسن کو بھی لائے اے بے پاسے حسین کو بھی لائے اور میرے نبی فرمائے من احبانی و احب حازین جنہ محبت کی تھی میرے نال تے انہ دے نال محبت کی تھی و امہما تے جائے محبت کی تھی انہ دی امہ پاک نال و ابوہما تے جنہ محبت کی تھی انہ دے باب علی نال کانا مائی یوم القیامہ و قیامت جی میرے نال و جنہ اور جنت جی میرے نال حسی دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ اہل سنت باقی اپنا سونا عقیدہ قائم ہے جی میں ساڑی آرمی ایٹم بم تے مان کریں دی ایسا آلہ حضرت دے دیتے ہوئے سبق تے مان کریں دی میں محمدی صاحبان نال پیار کرے نا تو میں صرف ان نال پیار نہ کرے سا جتا ہے پرنے ہوئے میں کوئی نہ دے سورے بھی پیارے لگے سا اور
جتا انہیں جب بیٹیاں نکاح وچ کی ہوئی ہیں میں کوئی نہ دے جماعترے بھی پیارے لگ سے اور اے اگر میرے نال پیار کرے سن تو میرے سورے نال بھی پیار کرے سن میرے جماعترے نال بھی پیار کرے سن ایک تکے دا مولوی عام ہے میرے سورے تے جماعترے نال پیار کرے دے وے جدا کلمہ پڑھ دے وے اون دے بھی سورے نال پیار کیتا کر اون دے جماعترے نال پیار کیتا کر پتہ لگ سبحان اللہ راضی بیٹھے ہوئے کہنا سیدھی ٹوپی والے راضی بیٹھے اللہ رنگ لاوی کوئی کھادی شادی بھی کر بڑا کمزور ہے یا کوئی ہفتہ کھان لا میرے نال تواڈیاں حیاتیاں حسین دے ذکر چ بولے دا ہی ہوئے جن دے او راضی ہوئے شان ہے میرے حسین دی بھائی جان بندہ خطیب چنگا ہوئے تے تلے چنگا نہ ہوئے تو کوئی فائدہ کہہ نہیں مزہ ہے خطیب بھی چنگا ہوئے کردار بھی چنگا ہوئے اندھے یار بھی چنگے ہوئے حسین قرآن دی قسم پیرے تو لا کے سر تک حسین بس حسین ہی آئی بھی اگر سکے تو کوئی نشان دا ایک ورکہ سنا ماں سناوا نہیں میری منت کرو ترلے ہاتھ بدھو وال سنا چلنا بدھو ہے میں ایک کتاب منگوائیے بحرین وچوں مکتبہ دارالسلام دی چھپی ہوئی ہے اور حنبلی فقہ دے مولوی لکھی ہے انہا اردو ترجمہ ہے دارالسلام اور تو میرا خیال ہے پول ڈار تو مل بیسی تو سمیو کتاب گنو تو حق بن دے وہ بڑی میں کو چنگی لگی ہے میں ہوں دے وچو دو چار اقتباسات تو کو سن لینا یقین فرماؤ حسین جو مسجد نبوی وچ آئے کیا دے دے ایک بڑھڑا رات دنی روندا بیٹھے تے رب کنے منگدا بیٹھے اوندا پیچھو پتر جڑا او بھی روندا کھڑے حضرت امام حسین بھائی جان انتظار کیتے جلے دعا مکئی سی حسین موڈے تے ہاتھ رکھیا کہ خیر تہائی خیر تہائی وہاں کہ خیر کہیں نہیں فرمایا کیا گال ہے سہی اللہ دو پتر دیتے ہیں ایک کے پیچھو میرے نال رودا کھڑے بیا سمندر دے کنارے قزاقہ دے ہتھیں آگے مڈی بھی لٹ کی دینے او کو اغوا کر کی دینے ہونا دن 10,000 درہم دے ہو وال پتر والا دے سن صحیح روندہ بیٹھا اللہ دے گارے چو 10,000 منگ دن میرے گھنے دے 500 ہی کہے نہیں حسین فرمائے دے مائے ہانا بول جب سبحان اللہ کھڑ دوے دے چاہ سا دیئے مائے ہانا بڑی نات دی کیا بات ہے مائے ہانا پھر میں تیرے واسطے پیسے چاہنا حضرت امام حسین کے دو تھے بھر کے چاہیں 5,000 درہم جا فرمائے ایک گھن اون پتر نال صلاح کی دیما کہ حسین صحیح ای دریا کھڑے آدھے اگر تو ڈاکو ہے نا تو مائی ونیا پیا دے میں کوئی والا بات کی نین تو کوئی بات کی نین آپ نے فرمایا تیری قوم میں کوئی نہیں مہندہ مگر تیری قوم میں دے ہر کہیں کو جان پی آ رہی ہے آنکھ بند کر کے پڑھسائیں جملہ حسین تیری طاعت دا محتاج نہیں میرے لفظ دا محتاج نہیں حسین فرمائے دے کوئی نہیں مہندہ تا جول میں آپ تیرے نال جیڑا پیر ایسی ویچوں نہ نکلے ہو کو کیا پتا حسین کے کو آدھے ہائے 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 لفظ کھاوے نے بندے کو لیکن بندے وچ حیا ہوئے تھا فرمایا میں تیرے نال وینا ڈار نوکر نال چکی تن حسین سارے گھوڑے تے سوار ہیں اون دے پیو کو بھی گھوڑا اون دے پیرا بھرا کو بھی گھوڑا درہم و دینار دی تھیلی نال چلائی نے ٹور پین جڑے ویلے سمندر دے کنارے تے گن انہیں وچو وڈا جڑا ڈاکو ہا ان چھوٹے کو آکے گال سنو ذرا رکو میں کو دیکھن دیوائے میں کو خوشبو مدینے آلے دی آندی پئی شاباش بیٹا
تیری حیاتی کرے ہوا کہ میں کو خشبو آندی پئیے مدینے آلے دی رکو ابالے نہ تھی وائے جڑے ویلے حضرت امام حسین کو آندہ ڈٹے سی تھائی متے تے ہاتھ رکھیا دے خبردار اچھا نہیں بولنا اولے کو جنت دا سردار آندہ پیا امام حسین پاک نیڑے آئین 14 ڈاکو کھڑے آنو حسین ایویں زین تو تلے لتھے یعنی تلے لتھے 14 دے 14 حسین دے قدمے وچ بہ گن تے وڈا ڈاکو آدے لج پالا ساکو پتہ نہ ہا اے وارسیاں لائے ہن بئی گال بعد وچ پہلے نانے محمد دا کلمہ پڑھا جے بعد اخیر بھی تو اللہ بند چپ رہا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حاضری میں صدقے تھی ونیا مہربانی میرا بھیرا اللہ تیری حیاتی کرے آکھن لگے نانے نبی دا کلمہ پڑھا آقا حسین کلمہ پڑھایا فرمائے دن ایک ہی نوٹا 1000 درہم کہ ساڑا جوان سا کو واپس کرو انہیں کسی 10,000 دی لوڑ کہے نہیں تائیں سا کو کلمہ پڑھائے بس ایہو آکڑے تسا جنتی وے اسا کو تے کام کرے سوہی کہے شاباش سبحان اللہ جی میں یاری آلے پیر 1000 ڈاکویں کو کلمہ پڑھایا انہیں میرے پیر حسین کلمہ پڑھائے آپ انہیں کو کلمہ پڑھا کے انہیں بال کو نال رلا کے واپس اتیانن جڑے ویلے آئے احد دا میدان آپ نے جوان دے پیو کو سچے اوریا وہاں کے جی سہیں آگیاں فرمایا اے 10,000 درہم تے دین وہاں کے سہیں میرا پتر لب پہ میں کیا کرے سا فرمایا اے راکھن تے دین وہاں کے سہیں میں کلوڑ کہے نہیں فرمایا علی دا پتر جڑی شاہ ایک دفعہ دے دے وے واپس گھندائی کہے واہ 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 اٹھی کے نعرہ مار نعرہ تیرے دی مسکال آوے دی ہاتھ جا کے نعرہ حیدری نعرہ حیدری آپ نے فرمایا میں جڑی شے دے دیواں وہ واپس نہیں گھندا قبلہ انہاں پیسے بھی انہیں کو مل گئے تے پوتری مل گیا انہاں جڑا نعرہ لایا میرا دل میں نساما چاہ اور نعرہ لا کے آدم میرا دل میرا چین یا حسین یا حسین میرا دل میرا چین یا حسین سارے کو کیچ کر میرا بچہ تائیں میں کو بابا رقم سمجھاؤ ہے سارے کو کیچ کر میرا دل میرا چین میرے مدینے میں ساتھ یا حسین اللہ سیاہ ہاتھ کہیں نے محتاج نہ تھی میرا دل میرا چین یا حسین یا حسین ادوانے ہاتھ نہیں چیزیں میرا دل میرا چین یا حسین یا حسین قبول فرماوے سے بڑی مہمان نوازی دی کیا بات ہے میرا دل میرا چین یا حسین یا حسین عاشق سارے رل کے کہیں یا حسین یا حسین عاشق سارے رل کے کہیں یا حسین یا حسین جنہیں ہاتھ چاہتی بیٹھے وے اللہ کرے نہ ہاتھاں تے ٹکاٹی حسین بادشاہ رکھے میرا دل میرا چین یا حسین یا حسین میرا دل میرا چین یا حسین یا مہربانی صحیح میرا دل میرا چین یا حسین یا حسین میرا دل میرا چین یا حسین این ہیتے جائن کائیں نہیں لوگ کھٹیرن تے چین کائیں نہیں اس بندے نو بھی پتھر سمجھی جے دل میں جو حسین کائیں نہیں میرا دل میرا چین یا حسین یا حسین میرا دل
اجازت دے ہوتا ہے تو میٹھا میٹھا فرمان ہی سناوا جا سارے بھی اجازت ہے بچوں یہ تقریر تحفہ سمجھ کے قبول کر گیا مدینے وچ ایک بندہ ہا تے او علم دا حیضہ ہا علم دا کہیں کو دے پلاجے دا حیضہ کہیں کو دکان دا حیضہ کہیں کو مال بڑڑی دا حیضہ کہیں کو میرے واگو تقریریں دا حیضہ ہے نا صحیح میں اپنی تے گال کرنا کہ کہیں کو تھیا علم دا حیضہ اللہ دان اللہ دینا تے بڑا عمل تے تلے کاکھی نہیں ہوندہ آؤیں ہوما ہے یا ہنہ دے گنے سنا منے باؤ تاؤ منز سنا منا نحوو کا یا حبیبی سنا منا تے پلے کچھ نہیں ہوندہ علم و بس کریو یار اکو علم دا ہے زہا تی میں ویدہ پیا آدھا میرے سوال دا جواب ہی کوئی نہیں دے دا میرے سوال دا جواب کوئی نہیں دے دا کہ اگو مل پیا حضرت امام حسین دا نوکر میرا خیال ہے میں کاری صاحب دا نا ہی نظامہ جا نوکر دا جڑے تو سن کربلا دیکھے وے انہی قبر آج بھی حضرت امام حسین دے رودے دے نال ہے انہا نا ہوئے جناب جون اے رنگ دا کالا ہا جی میں سیدنا بلال پاک دا رنگ کالا ہا بھائی جان ای دا رنگی کالا ہا حضرت امام حسین ای دے نال بڑا انوکھا پیار کرے دے ہن اور کربلا وے جڑے ویلے شہید تھی من پہ نا حسین ای دا سیر چھولی وے جا رکھے متھا جون کیا دن جون کچھ مانگی صحیح کچھ مانگی صحیح وہاں کہ تیرے جیاں میرا سردار سامنے میں کیا منگا فرمایا کچھ تا مانگ وہاں کہ یہ منگنا درہ مدینے تو منہ کر کے آکے نانا میں جون تے راضیہ نانا میں جون تے راضیہ حضرت امام حسین مدینے تو منہ کر کے آکے نانا میں جون تے راضیہ اڈو اکھی وچو خوشی جا ہنجو نکلن جڑے سٹیج تے بیٹھے وے ہوں والے چاونا دے بس میں کو جڑا کوئی ملنا مل گئے فرمایا چل وال تو تا میری گال دے اتے لیوی آنگا وال میں جڑا کوئی تیرے نال آکھے کرنا چاہ وقت دے کیا کرے سو فرمایا تیڑا ہے رنگ کالا تے کو ہورا کھڑین دے جا کیا بات ہے یار اتنا معرفت اللہ مجمع ڈیرہ غادی کھانے پہلی دفعہ دعوت ملتی پئی ہے ورنہ کہیں تا چوک کر کے بندے بیٹھے لانے پتہ نہیں انہیں کو کیا کھوائے ہوئے چلو میں کو تو ساتھ کھانے کھوائے ہوئے انہیں کو کیا کھوائے ہوئے انہیں کو حسین ہی آپ کا لنگر کھوئے سی قرآن دی قسم حسین فرمے دے نوائے میرا دل لا دے تیڑا رنگ کالا ہے تے کو سونہانا بنا مچا تاکہ جنت چاہورا تیری ریس کریں وقت دی توڑی مردی حسین ایمیں جو ہاتھ پھیرے البدایہ والنہایہ لکھ دے جون دا چہرہ ایمیں چمک دا جی میں اندھاری وچ چوڑویں رات دا چم چمک دا ہے توجہ ہے کہ کوئی نا ایسا ہی بڑا سونا بیٹے سن دے ویسا ہی بڑے پیار نال آرام نال جلدی تک کہنی تو آکو پکی گال ہے میں حاضر آپ نے فرمایا کیا دا پڑی وہاں کہ میرے سوالیں دا جواب بھی کوئی نہیں دیندہ میں عالم آدمیاں کوئی جواب نہیں دیندہ آپ نے فرمایا کوئی بھی یا دیوے نہ دیوے میرا حسین دے سی یہ تو پاند کر کے ہے کو میں کھیسے میں پیا رکھے نا چلو سید دا گھن کے دے میں تو ہی کشا دے جا میں باغ ان کا جیب کوئی مسئلہ کہہ نہیں لوگ دے تھانے میں چھوڑ لگ دیں ساڑھے نبی دے لنگر کھانے میں لگ دیں آرام نال سنا ہے میں کو مزہ بڑا آیا بیٹھے دیکھو بھیا کوئی جواب دے وے نہ دے وے میرا پیر حسین ہے وہاں کے جو گھن جو لے جاؤن ابو کو گھن کے آگے آپ پہلے پوچھتے ہیں وہ روٹی کھاونی ہے وہاں کے میں کھاونی ہے آپ نے فرمایا جاؤنی کو روٹی کھوا بعد انرال گال کرے سو جلے روٹی کھوائی نے نا تے والا آپ اٹھی کے بیٹھا کی جو گھر چلے گئے جاؤنا دے سن تو صدقہ ہو فرمایا نانا مطلب میری ڈر کرنے روٹی نہ کھاوے مہمان دے اٹھتے بیٹھ کے گران ہی گنی دے جی میں مرضی آوے کھا دی رکھے مہمان روٹی کھا دیئے روٹی کھا کے پانی پیتے سی میرا حسین سامنے آ بیٹھے ہاں بھائی کیا گال ہے وہاں کہتے ہیں میں تا وال پڑھا لکھا بندہ ہاں فرمایا ہاں وہ تا لگدہ پائی تے کیا گال ہے وہاں کہتے ہیں یہ قرآن مجید بیچے دو صورتہ ہیں فرمایا دو نہیں 114 صورتہ ہیں
اللہ اکبر تے کو پتہ ہی گیا نہیں 2 نہیں 114 صورتیں وہ ایک کے تے 14 سائیں اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ وقت یہ 114 صورتیں دا ہیں 2 صورتیں دے نا جڑے ہیں نا وہ میں کو عجیب لگ دیں فرمایا کیڑے وہاں کہتے ہیں ایک صورت نمل دا معنی ہے قویلی بھائی صورت عنکبوت اون دا معنی ہے مکڑی اتنا وڈا قرآن اتنا وڈا رحمان والنبی دا سلطان بڑا ایک قویلی دے نا دی ضروری صورت رکھنی ہے مکڑی دے نا دی ضروری رکھنی ہے صورت آپ نے مسکرا پہ آپ نے فرمایا کاش قویلی آیا آتنا تیرے وچی ہوئے نا تا تو ہی پکا مومن ہوئے ہاں حسین اے حسین امیدہ سا مولوی کو حسین دے کرتے ہوئے بخار آویں دے حسن عقیدہ کم بن پائے ویں دے حسین دا نام نا مولوی صاحب حسین سنا نہیں عقیدہ نہ چھوڑی تیرا ایسا کچا عقیدہ ہے کہ نبی دے نواسے دے ذکر چے کچا تھی بن پائے ویں دے حیا کر حیا ککڑ پیران دا ذکر ڈھائی کرے تے ڈھائی گھنٹے کرے تے عقیدے کو کچھ نہیں تھی نا تھی حسین دیواری ہے قبلہ منہ تے مٹی آمنی ہے ہاں مٹی آمنی ہے تے لگ پتا ویسی ساڑھے علاقے دا قرآن دی قسم ہے میں کون قسم ہے قبلہ میں کی میں پڑھا میرے علاقے دا بندہ ہے اندھا نام گامو ہے تے اندھا کھیر مشہور ہے گامو دا کھیر مشہور ہے کئی بندے آکے گامو دا کھیر چھوڑ دے بندہ دے نہیں گامو دا کھیر بڑا خالص ہے بندے گامو کھیر نہیں چھوڑے دے میں شبیر کی میں چھوڑ دے مولوی آدھا صاحب سے تیرے آکے تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء سنت پچھلے ہاتھ نہیں بیچے دے سیر نہیں بیچے دے خیر تا ہے بیٹھے بے یا برف بڑے بیٹھے بے ہو جا کرو تو ساؤنہ دی شان چ بولے سو تو اڈی امتحان چ بولے سن باقی مجھے آلیا تیرے بولن دا محتاج نہیں ہوں دا تھاڑا آنج قرآن پڑھ دئی ہوں دا سارا آنج قرآن پڑھ دئی میں تقریر تو اڈے ہی نے بلڈنگا دے متھے تے لکھ دے ماں میرے ماما بھیڑی دینی سارے سن گی نہ خیر نہ آپ نے فرمایا میرے بھیڑی مہربانی فرمایا تیرے وچ قبیلی آلیا آتا ہوئے نا تو مومن ہوئے نا میں انسان ہاں اللہ قد خلقنا الانسان فی احسن تقویم ہمیں کو قبیلی تے بنے دے فرمایا انسان تا ہی آتا ہی ہوئے آکر لگ رہی قبیلی وچ کیڑا آتا ہے فرمایا قبیلی وچ 5 آتا ہے شہن کے جہاں مومن آ جائے وہاں کے آئے حسین و کیمیں فرمایا پہلی قبیلی دی عادت ہے قبیلی قطار بنا کے ٹر دیے اور ایہو چتالی بلا کے جب بننے وچ عادت ہوئے آتا حادثے نہ تھی میں نہ اتھا تا لمبیاں قبلہ ستھنا پاتیا ہویا کان وچ ہیڈ فون تے 125 تے غازی گھاڑ دو منہ تے پتہ ہی نہیں لگدا سیوری جڑے ویلے 11-22 تے آئے پہ ہونن بندے دا بچہ بان قبیلی دی عادت اتا ہم مولا لیے قطار بنے دیے تو بھی قطار بنا کے ٹر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وہاں کہ اچھا سہی قبیلی دی پہلی عادت ہے قبیلی قطار بنا کے ٹر دیے تے دوسری عادت کیڑی ہے فرمایا قبیلی دی دوسری عادت ہے انہیں وجہ فخر کہیں نہیں اے ٹر دی ویندیے تے سامنے پئی قبیلی آ گئی ہے اے سر نال سر لا کے حال حوال بھی کریں بھی ہے شاباش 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 اللہ توڑی حیاتی کرے کیا بات ہے توڑی اللہ توڑی حیاتی کرے لہذا مہربانی کرو ہمسایہ مل ونجے سجن مل ونجے سلام کیتا کرو آقا فرمیدین افش السلام وَأُطْعِمُ الطَّعَامَ وَاصِلُ الْأَرْحَامَ وَاصِلُ النَّاسِ بِاللَّيْلِ نِيَامَ وَأُدْخِلُ الْجَنَّةَ دَارَ السَّلَامَ اللہ اکبر فرمایا
قبیلی دی دوجی عادت ہے قبیلی سلام کریں دیئے پہلی کیڑی ہے واہ بھائی واہ تو زیادہ مولی جعفر بنے بیٹھے گئے پہلی کیڑی ہے قطار بنا کے ٹر دیئے دوجی عادت کیڑی ہے سلام کریں دیئے اے میں آنکھ بند کر کے پڑھسا کئی بندے نراز تھی ونجن وال اکھی نکھینن بیٹھے دے میں مولی جہبہ ڈاروینا وال میں حضرت حسین فرمیدن قبیلی دی تریجی عادت ہے وہ اپنے جوگا کٹھا کریں دیئے دھی بھیڑ دا حق نہیں کھاندی سبحان اللہ شاباش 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 قبیلی جی مہربان اللہ تیری حیاتی کرے قبیلی اپنے جوگا کٹھا کریں دیئے تو سا ڈٹھا کرو گندم دے موسم میں جڑے ویلے کسان دانے چاہ گھنے والو اپنے گولی چو باہر نکل دیئے وال اپنے جوگا دانا کانڈ تے رکھیں دیئے وہ کہیں بے دی مڈی نہیں کھسیں دی کہیں بے دے حق غضب نہیں کریں دی اور کمال حیات الحیوان علامہ دمیری لکھ دے اوہا قبیلی جی میں ساجا دھیری بھیڑی دانے دے وچ فرنائل جا گولا سٹینین تاکہ کلوٹی وچ دانے ڈالنا ونین ان قبیلی کو بھی اللہ عقل دیتی ہے او دانے کو کانڈ تے رکھ کے وال ٹھونگا مرین دیئے تاکہ ای کو بھی کوئی نقصان نہ پچاوے ناسوے ڈیرہ غازی خان اللہ ایک قبیلی کو عقل تائیں دیتی ہے یا محمد رب عطا فرمائی میں کو سمجھے دے ہے میں ہوں تقریر کی تھی بیان لیکن وال کوشش میری یہ ہے تو محنت کرتے محنت دا سلا جانے خدا جانے تو ڈیوا بال کے رکھ جا ڈیوا جانے ہوا جانے اے پوری تھیوے یا نہ تھیوے مگر بیکار نہیں میں دی دعا شاکر تو منگی رکھ دعا جانے خدا جانے واہ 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 سبحان اللہ سے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ قبیلی جاترائے آتا پہلی کیڑی ہے پاسی وے پاسی وے پاسی وے دوچی کیڑی ہے ہاں جی تریجی کیڑی ہے چوتھی رساواں بھائی جان میرا مہمان نواز بھیرا اب اچھے جیونی اللہ پتر سونا دیوی حضرت امام حسین فرمیدن قبیلی دی چوتھی عادت ہے قبیلی دینا دی صورت کیوں ہے وہ کوئی عام قبیلی نہ ہے اُدا نمراہا کہ وہاں کیا یا ایوہن لدخلو مساکنکم لا یاتمنکم سلیمانا او قبیلیو جلدی آؤ گورچ وڑ ونیو کڑائی سلیمان دا لشکر تو کو ڈگل نہ دیوے حسین فرمے دے او قبیلی ہاوے نمراہا کہ او قبیلی جنت جے انسانی صورت جویسی قبیلی دی چوتھی عادت ہے اے میرا ماما بھیڑی دھیری میں سن گھنن فرمیدن قبیلی دی چوتھی عادت ہے قبیلی اپنے سردار دا کھیا منے دیئے تے جڑی قوم سردار دا کھیا منے او ایتھ بھی جنگ جیتوے دیئے تے اگاں بھی جنگ جیتوے دیئے نہ منو قرآن دا واسطہ منو ڈیرے آلے یا قبیلی دی منو سارے بزدار بن گئے بھائی حسین دا ذکرے پورے ملک دے مشہور خطبہ علماء سڑوینن آج کئی عشرے گزر گئن صدیاں 41واں جلسہ ہے میرا خیال ہے 71 پاکستان کا ایک سال چھوٹا ہے 71واں جلسہ ہے تے کم از کم ایک مولوی دی 5 منٹ تقریر تے عمل چا کرو ایمان نال بندے جلے ٹر سونال سے اوڑے کو حسینی میں دا پہ اوڑے کو حسینی میں دا پہ او حسینی میں دا پہ وہاں کے صحیح ایک قبیلی دی 5ویں نشانی کیڑی ہے
اللہ سیاں میں دل نال پڑھدا بیٹھا اے بھی دل نال سنن آپ نے فرمایا او بندہ خدا قبیلے دی پنجویں نشانی اے ہے تساں قبیلی دا رستہ نہیں وے روک سکدے رستہ یہ ہوتے تھوڑا میں کو ٹائم لگ سی ذرا سمجھو تو میں سمجھاواں مثلا نے 44 بلاک تے قبیلی ایڈو آئیے تے وجنا ہوں ایڈے ہے تے میں اگاں آکے میں موٹ چکی دی میں کہ گھن قبیلی وال ہون وان کے دکھال قبیلی ڈٹھے بھی مولوی ہے موٹ گا کی دی بیٹھے اون وال اے نہیں کیتا بھئی میری موٹ تے چڑھائیے وال کلائی تے چڑھائیے وال خادم برائی تھا چڑھائیے وال موڈ تے چڑھائیے وہاں کہ نا اے ٹائم ضائع کرنا لی گال ہے اون جڑا ہے نا جی پائی پاس چکی دے ایڈو تھی دی والتا پہنچ گئی ہے ایک قبیلی نسے دی پئیے کوئی سامنے یزید یا بنے تیرا رستہ روک کے کھڑ بنے نارا نہ تھیوی بائی پاس گھن کے ٹور بنی مصطفیٰ جانے خود خدا جانے سبحان اللہ کیا بات کیا بات اوئے ہوئے ہوئے سبحان اللہ ہاتھ چاہ کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت وہاں کہ اے تصحیح بالکل ٹھیک ہے فرمایا قرآن ٹھیک ہے نانے نبی دا فرمان بھی ٹھیک ہے وہاں کہ اچھا سہی ایک قبیلی دے نا تھی تا صورت میں بالکل مطمئن تھی گیا تے اے مکڑی دے نا دی کیوں ہے صورت اتنا تو ساتھ تھاک گئے تا میں کوئی گال نہیں اکھیں بند کر کے نا ایڈے ماما بھیڑی دھیری نال مخاطب تھی گئے صحیح کر دے آپ نے فرمایا مکڑی دے نا دی صورت ہے اللہ نے مکڑی دی مثال دیتی ہے اے انسانوں مکڑی وانگو نہ تھی وجائے سہیوں کیا کریں دیئے فرمایا مکڑی اپنے نر نال مل کے جالا بنے دیئے او جالا جڑے ویلے بن منجے ولا ہوندے وچ گھوٹ کمار رہ دن ول مچھر آوے اوپو کھاوے دیئے مکھی آوے اوپو کھاوے دے اندے سونے گھر کو جیڑائی دیکھن آوے او ڈامب کے کھاوے دن ول ایک ٹائم ایسا آندے کہ مکڑی اپنے گھر والے کو مار سٹیں دیئے ول قانون قدرت ہے ہوں مکڑی دی اولاد حکم مار سٹیں دیئے او پہلے اپنے پائے کو مار کے جالے کنے باہر بھگیں دیئے ول ان دی اولاد او کو بھگا سٹیں دیئے اللہ دا سامنا چاہدے انساناتے خرچ کرائے مکاناتے خرچ نہ کرائے ورنہ تو کوئی چاہ کے اگلے قبر چ بھگا سٹیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لبیک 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 جا حسین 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 علماء اہل سنت الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ اللہ فرمے دے وہ لوگ جڑے ایمان گھن آئے تے چنگے کم کیتے نے اسا انہاں کو چون گدے تیری آہا کو سلام میں اللہ فرمے دے میں انہاں کو چون گدے اللہ چونیا جو ہی نیتا کیا ہی میں تیرے منہ کر کے پڑھتا اللہ فرمے دے جزاؤہم اند ربہم جنات عدن تجری من تحت الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم وردو ان ذالک لمن خشی ربا میں انہیں کو چون گدے میں جنتی دیتی ہے جنت جن نہرامی نیچے تے 6 مہینے واسطے نہیں نیچا ہمیشہ واسطے نیچے تے بلا انہیں کو جنت لے کے میں آکے تو سا میرے اتے راضی تے میں تو آڑے اتے راضی ذالک لمن خشی ربا اے ہی واسطے کہ انہاں اپنی طبیعت نال زندگی نہیں گزاری انہاں میرے حکم تے زندگی گزاری ٹائم ہے اگر پڑھوں پورے ملک میں پڑھائیاں تھیاں پہن تے اندہ شان بھی آلہ اندہ فرمان بھی کاٹے بچے جیون سے بہن او بسم اللہ جاسی نہیں اولاد ہے تیری کہنا پتر تھئی اے یاسین عراقی سے میرا پہلا میزبان ہے یہ کوئی یاد کی دی بیٹھے آوے یارہ مولا ماشاءاللہ مہربانی تیری جمعوں طریقہ ہے اجازت دے ہوتا کون اپنے ہی پیر دا امتحان سنا
صدقہ صدقہ صدقے صدقہ سبحان اللہ کیا کتنا سونا ہوا امتحان مہربانی اتنی محبت لوگوں سے سبحان اللہ سبحان اللہ عید کنے ڈوڑی مارا پہلے سیال کو بچو راجن پور تے جام پور دی بس تریے خبر تو آڑیے پردہ میں بھی ہاں بول بنے بھائی گال وہ آدھے ہیں نباسا ہون جڑا ہے کوٹ تو پہنچائے سے سینا باغے سے ہون غازی گھاٹ ٹاپائے سے بس وڈا ویلہ ہی تھے بائی پاس کرنے ٹرالے نال بس لگی ہے 33 جوان مزدور مارے گئے تبل کوک چھٹے دے بھی ہن اور انہیں 3 وچوں ایک بھیرا دی شادی بھی ہوئی ایک حافظ قرآن بھی آ یار تو سا جعفر قریشی دے انتظار جو بیٹے میں بھئیو شہادت پڑھ سی ایسا بات رسول تو سمجھی بیٹھے میں تیرا شکریہ ادا کرے گا ترائے بھیرا دو مرگن تریجا آخری ٹائم آؤں فون کی تے ابا دو بھیرا مرگن بچدہ مہینی میں بابا میں کچھ چاہ وہ کوٹ چھٹے وچ موٹر سائیکل تے بیٹھے پیرے میں جتی کہنا آئی مونڈے تے پٹکا کہنا میں کو نہیں پتا ہو دیوبندی صاحب ہا اہل حدیث ہا اہل تشیع ہا انسان دا بچہ ہا محمدی صاحب کڑے پورے سال دی محنت ہے یقین فرماؤ جلے اتھا آئے اتریے پترے جا لاشاں جتھن وہ بے ہوش تھی گئے شام کو ہوش آئے توڑے علاقے دا بندہ ہا انہیں 3 وطن چ مر گئے وہ وقت ہی بے ہوش تھی گئے چاوا قرآن میرے سر تے رکھ حسین کے 70 کس گن جوان بے ہوش نہیں دیا سبحان اللہ آرام دال باؤ میں مردہ نہیں بچ بے سا تقریر کرنے واسطے کتنا چیزاں دا ہومن ضروری ہے جعفر قریشی آگے ایک روٹی کھواؤ ایک ریسٹ دیو اے سی کھولو ایک سونا پانی پلاؤ ایک چاہ پلاؤ جعفر قریشی واسطے مجمع شریفاں دا ہوئے وال قریشی تقریر کرے سی اے میں ٹکے دے مولوی واسطے 4 چیزاں کاری سب ضروری ہیں مجمع چنگا ہوئے خطیب فریش ہوئے اور قبلہ روٹی کھا دی ودا ہوئے کیا ڈسا سک نہیں چھڑے ویلے حسین اصغر کو چاہ کے گیا چوکی روٹی کھا دی ودا ہون تو نہیں تو سنارے مارے میں دے دا آیا تو کچھ نہیں میا کیا ہون آرام لان سن گلو اور جتنا بے اولاد بیٹھے ہوئے سار تو سا اولاد منگو ہی بال دے صدقے تو کچھ سال دے وچ اللہ پوتر دے سی انشاءاللہ تعالی تو سا یقین نال منگو منگن توڑا کام میں دیمان اللہ دا کام ہے اے میرا تجربہ ہی وے مہینہ یاسین 2 سالہ دے بیٹھ تجربہ کی دی بیٹا اے علی پور کھڑے میں تھی ضلع مظفرگڑھ دی تحصیل ہے اتھا سٹیڈیم دے نال آگ کالا ہے 2 بھیرا میں جا شاجہ تھن شادی علی رات انہاں میری تقریر کروائی ہے ایک بیا مولی صاحبی ہے اسا تقریر کیتی ہے انہیں پیوا کہ یار میں ہجڑے کہنی منگوائے میں تو آگو سڑوائے کوئی میرے پترے واسطے دعا کرے ایسا دعا کی تھی اللہ سال چونہ نوہ بھیرا میں کوئی ایک پتر عطا چکی تو اڑا کیا مطلب ہے میں 8ویں دی رات کوڑ بیٹھا مرے نہ تو اڑی سبحان اللہ دی خاطر میں ولا گیا بے کھارا یا کو ری سیئے بھی ایسا بھی میلاد کراؤں میں ول میلاد پڑے ول انہاں میں کو دعا واسطے آکے میری دعا کیا خاک قبول تھی منی توڑے جیسے بندے بیٹھے انہاں آمین چاہ کی اللہ بھی انہیں کو پوتر چاہی ول میرا دل تھے بھئی انہیں کو مل دے پن تو میں کوئی مل لیں میں ول پچھلے سال اپنے 2 بھتریجیں کو پرنا ہے میں اپنے چھوٹے بھیرا میاں سادے کو دانا ہے میں کہ سادے کے صلاح دی گالے پترے کو پرنی دا پہی ہوں رات میں تقریر کرے ساؤں کہ کاکا ٹھیک ہے انہیں کو کاکا سا دیں دے میں پترے دی بھتریجے دی شادی علی رات تقریر کی ہے ایک قرآن میرے سامنے پہ وے تو کوئی گھرانے کنے منگان دا ڈانی آدھا میں تقریر کی تھی اللہ نے میرا دینی انہیں کو سال بعد ایک پتر دا فرمایا ایک گھرانے
सुभान अल्लाह सुभान अल्लाह दे इजाजत मैं हूं बाल का जिक्र करना चाहता हूं। और मजा ये है जिन्हें जिन्हें को पुत्र मिले और भाई जान को आकर सही ऐसा थोड़ी महफिल चाहे से साको अल्लाह पाक नवाज छोड़े जितना मेरा धीरी भेणी बैठन तियां अल्लाह की झोलियां आबाद रखे ए आवन असा तुम्हारे जलसे में आया से तुम्हारी मेहनत को सलाम है अल्लाह पाक रंग लाया है चा इस राज से वाकिफ हैं जमाने वाले जिंदा हैं मोहम्मद के घराने वाले कुछ मिट गए कुछ मिटते हैं शब्बीर तेरा फिर बड़ी रख दो मेरा बेटा रख दो बालक पढ़ लंगर जी अच्छा इंशाअल्लाह थी सी तो सुनो इंशाअल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह 71 शहीद हुसैन अपने हत्था नाल चाहते उन्हें 71 विचों 8 भीरा सुभान अल्लाह तुहाडे अल्लाह अकबर आखण तो सदके 8 भीरा 6 भतीजे चिट्टे जोड़े आला 6 बड़ेजे जोड़ी पुत्रानी उन्हें पुत्रे विचों एक पुत्र ऐसा हा जेला बोल ना सकदा हा मां को मां ना आख सकदा हा वो तपदे दुपारे को जेड़े वेले अकबर पाक की लाश चा के आए ना मेरा पीर हुसैन ते शिमिर कमी ने आवाज दी है कोई है मैं साडा मुकाबला करन वाला यासीन हूं वेले अली असगर पंखूड़े विच हाथे इवें तड़पे जिवें मछली दा बच्चा नहीं किनारे ते तड़पदा मां असगर कुचाते ई चुप नहीं कीती वल बीबी सकीना चाहते अली असगर चुप नहीं कीती वल बुआ ज़ैनब चाहते ई चुप नहीं कीती वल मां को तो पता है ना मां दी अम्मा फिजा हुसैन बादशाह को आख आ ई पुत्र को चावनी में तैयारी कर दी है अल्लाह ते कोई देसी पुत्र इंशाअल्लाह मंगो दिल नाल आप ही मंगया करो साडे उते ना थपीज पे करो तुसा भी रब दे कुछ लग देवे हुसैन बादशाह है जी रुबाब फरमाया असगर तैयारी कर दिए फरमाया कितो दी अके जिदे अकबर गए अड़ीते को किवें पता है फरमाया हर कहीं दी झोली विच तड़प वेंदे चुप नहीं करेंदा फरमाया अच्छा मेरा पुत्र मैं कुड़े ई जुमले ते बोल पुआए थोड़ा हां करे हुसैन में हाथ वधाएन असगर पियो दे हत्थां ते आए ते चुप कर गए इदो चुप कर गन उडो हुसैन फरमेंदे रुबाब गर्मी डाठिए दू कमीज क्यों पवैनी बीबी आदि हुसैन एक विच दफनावी चा बिया में को अन देवी जड़े वेले मुर्ग बोलिया बोले सिन में को असगर याद इको ना दे हुसैन थोड़ा साउंड बड़ा चंगा है सही थोड़े बच्चे हुसैन असगर को चाहते आते को हुसैन दा इम्तिहान दसावा जले करबला दे मैदान च गए कईया के देखो हुसैन कुरान चाहे कईया के हामिया थक गए कईया के अब्बास दी मौत नहीं बचा सकिया जिवें जंगे सफीन च कुरान आया हा ए हुण कुरान चाहे जंग मुकावना चाहते एक बंदा दे हुसैन फरमाया जी अके कुरान चाही आप फरमाते मैं कुरान तो नहीं चाया मैं कारिए कुरान चाया उन्हें क्या हुसैन केड़ा कुरान दा कारिए हुसैन अली असगर दे चेहरे तो इवें कपड़ा लाए इवें बुलंद कीते ने आदन ए कुरान दा कारी ओ खेल के आदन तेरा अकबर कुरान दा कारी तेरा कासिम कुरान दा कारी
تیرا غازی قرآن دا کاری 6 مہینے دا بال کیویں تھی سکدے جلے آکھے نے نسے منے دے اللہ توفیق دیتی اصغر پاک کو ایویں بولے جیویں زلیخا دے محل 6 مہینے دا بال پنگھوڑے وچ بولے ایویں بولے رومان اللہ جی میں جریٹ دے سامنے 3 گھنٹے دا بال بولیا ایویں بولے جی میں حضرت عمر پاک دے سامنے اٹھ بولیا اصغر دے بابا سچے پیو دا پتریں سچی ماں دا لالیں نبیان دے سردار دا نواسائیں ایویں کر میں کو تھوڑا جیاں پلان دے چکر ابا میں نے کو قرآن سنے نا اصغر دا بابا دے و تو قرآن پڑھ سے اے تیر مرے سن اصغر دے بابا میں پانی نمی منگدا میں بھی قرآن پڑھ سا کھلن بھی گالے ترل کے کھلتے ہیں اصغر کوئی میں بلند کیتے نے تجلے پڑھے اصغر قرآن حوصلے نال سنائے جلے علی اصغر قرآن پڑھے 28,000 فوجیں وچوں مولانا 14,000 فوجیں دے ہاتھ وچوں تلواراں ڈھائے پن انہاں کے نا بابا نا سائیں دے بالے نال نسے لڑتے اے بال قرآن دے کارین جڑے ویلے جنگ ہرن پہ شمر کمینہ ہرمل کو آدے ہرمل وہاں کے جی اکے تو تا تیر چلاوانا لیندہ استاد آئیں نالے اٹھتے ہوئے پرندے کو تیر مار دے نہیں دیتا کیا کھڑیں بال کو تیر مار ورنہ جنگ اے جت ویسی ایسا ہر ویسوں یا کہ میں جو تیر مارا میں کو کیا گھنا دے سے وہاں کے موسل بھی گورنری گھنا دے سا میرے بھیراو ایمیں کمان وچ تیر آئے اے نشانہ کرن پہ آخر میں پتریں آلہ ہاں توڑے پتر کو ڈاکٹر نکی جائیں سوئی لاوے کی میں رومن پہوے نے ہیں کی میں ساجاں دھیری بھیڑی پوچھن ہنجویں نال بھر کھڑ دن ایک کاؤنے جنہ اصغر قرآن کھڑا پڑھ دے ڈسائے کیندہ نواسائے ڈسائے رحمت للعالمین دا کیا لگ دے ایک کمینے کمان وچی میں جو تیر رکھے عراقی صحبائی دو تیر رکھے سی ایڈو تل وچا دے ایڈے متھے وچ نہ مار متن بچ پوے والا دے سینے وچ بھی نہ مار متن بچ پوے ایڈو گردن دا نشانہ کیتے سی اڈو مار رباب خیمے دے تنابے وچ کھڑیے تنابے وچ کھڑ کے آدھی اصغرا حلینا اللہ توڑے ہنجو قبول کرے شالا گھار ونو تسا سمو تو کو حسین دیدار کراوے جڑے نیر بیٹھے وہیں دے وے اصغر تی مادی اصغرا حلینا تیر تے ڈائے اتے کو لگے متن تیڑے پیو کو لگ پیا میں بیگانے کو فدیاں تیڑا بابا وڈیاں شانہ والا ہی اوے اصغرا تیڑا بابا حسین مارا جل بارین نانے دا زیبو زین صحابہ دے دل دا چین میرے نباوی حسین دا خیال کری لاشا چا کے تھکا ودے حلینا متن تیر حسین کو لگ پوے بس قبلہ اصغری میں قرآن کھڑا پڑھ دے ایڈو قبلہ تیر مارن پہ نشانہ ڈٹھے سی وال اصغر دے گل کو ڈٹھے سی اندی کمان تروٹ پئیے نیدہ تلے ڈھائے پہ شمر مونڈے تے ہاتھ رکھ کے آدھے وے ہرمل کیوں نہیں بھی مرندہ آدھے کی میں مارا یار بال چھوٹا ہے تیر بڑھا
اج اکھ وچ دین کہے نہیں زبان تے دین کہے نہیں زبانی چسکے گھن کے ٹر وے سو کڈئی سچے سونا حسین مدینہ کیوں چھوڑیا حسین بالے کو کیوں گھن گیا جڑے نیر بیٹھے وہی دے وے آدھے کیویں مارا تیر وڈا ہے بال چھوٹا ہے تیر دا وزن زیادہ ہے بال دا وزن تھوڑا ہے میں بال نمی مریندا یاریں کو یاریں دا پتہ ہوں دے ان جیب چوئی میں شراب دی کپی کٹھی ہے ڈھکن کھولے سی تیرا گاڑی کھانا لے اور نراز نہ تھی وائے میں کو ممبر دی قسم ہے ان ڈھکن کھول کے آکھے اشربو حرمولا وہ شراب پی حرمولا تو ڈر گئی ای شراب دے 4 گھوٹ پیتن تے شرابی کو تمبا دی سنیان بکویں دیئے وہ شراب پیوے خادم بھیرا بھیڑ دی سنیان بکویں دیئے دھیڑ دی سنیان بکویں دیئے اے میرے ہاتھ بدھے دے کوئی مجمع وچ کوئی نہ بیٹھا ہوئے اے میں ہاتھ بدھے بیٹھا ہڑ دی رات واسطائی وے توڑے وچوں کوئی شرابی بیٹھا ہوئے تا شراب چھوڑ دے وے اتھائیاں کے جا اللہ میں اصغر دا فوجیاں میں حسین دا فوجیاں میں یزید دا فوجی کائنمی میں شمر دا فوجی کائنمی اتھائی پہ کے معافی چا مانگ تیرے منگانے چا دیر انہاں دے معاف کرانے چا کوئی دیر کہے نہیں جڑے روندے بیٹھے وے توڑی محفل اتھانی میں نہیں پائی میں صحیح بھی آدھا میرے کڑے پوچھے توڑی محفل کربلا بھی پائی ہے توڑی پورا سال دی محنت ہے اللہ تاکو سلامت رکھے سارے خاندان کو توڑی مہمان نوازی اللہ قبول کرے اور جو تالی بلا کلے ہو اور میں کہیں کو مندے میں بھی کٹھی ویدہ تاکو اپنے پیر دا شان اپنے جوگا نسائی وینا فرمان نسائی وینا ادا امتحان نسائی وینا ایک کتنی شان دا مالک ای کمینے آکے گھن ہون شراب پی ای شراب پیتی ہیں ایڈو شراب دے نشے بچی حرمول نہیں دے ہاتھ وچ بلانے دا ڈیتے وال قبلانے دے دے وچ پرچی رکھی سی وال سامنے کیتے نشانہ اگا کی میں پڑھا تسا کی میں سنزو جڑے ویلے کی میں نشانہ کرن پہ تے اصغر قرآن کھڑا پڑھتا رومن والا شالا تیرے بچے جیویں شالا پترے دے دکھ نہ دیکھے ایویں جو کمان دا نشانہ کیتے سی عذبوہا اوزونو الال اوزون تیری چیٹی داڑھی دی قسم انڈو تیر لگے انڈو نکلیا گئے حسینی میں پتر کو ڈٹھے تلے پتر کو ڈٹھے تیر کڑھن پہن اصغر دے بابا راضی تہینا سبحان اللہ راضی تہینا میرا بچہ میں راضیاں جڑے ویلے ایویں تیر چھکن پہن میرا بھیڑی تسانا سنائے بڑے اوکھے لفظل اڈو تیر چھکن پہن اڈو تیر دے نال اصغر دا لہو بھی نکلے جڑا ماں کئی دیوارا پہلے کھیر بھی آیا ہویا وہ بھی تھوڑا نکلے حسین آسمان دو سٹن پہ آسمان انکار کیتے زمین دو سٹن پہ زمین کمب گئی ہے حسین اوہو خون حسین اصغر دے چولے تلا کیا دے اللہ جنہیں تو راضی میں ہوں راضی جنہیں تو راضی میں ہوں راضی اللہ واسطے واسطائی میں اصغر دی ماں دی چولی دا سویرے سویرے اٹھی کے اڑی فارش نہ دھوتا کرو اڑی پترے دے منہ نہ دھوتے کرو اے کہیں دے متر کہیں نہیں اے پرمیج میں سلطوہ کو دیکھ سل کہیں نا سویرے سویرے اٹھی کے قرآن چاہتا جا کرو میں اپنے
धीरे भेड़ी को सबक बैठा देना थोड़ी मर्जी कबूल करो न करो मेरा धीरे सवेरे सवेरे उठ के कुरान पढ़ा जा करो कुरान सीने नाल लाया जा करो खुदा दी कसम मां असगर दी खैमे दी तनाबे विच बेदी बैठी है इडो तीर लगे उडो हुसैन असगर को चाहते ए पहला जुमला मैं पूरी तकरीर च दुखा पिया पड़गा समझ आ गया था बोला है वरना ना बोला है मैं राजी हूं जले आया हुसैन असगर को तेरे बच्चे जी में ई चाहती आया हा हुन रूह बर्बाद कर गई है हुसैन हाथ ते च रखे दसो मैं किवें कह का मारा दसो 44 बुलाक दा निक्का जिया बंदा ही होवे खुदा न करे उदा डूडी मारे दा पुत्र टुर वने सारा बुलाक 44 इकट्ठा होंदे कोई कबर बने दे कोई कफन बने दे कोई हत्था ते चेंदे होवे हुसैन ते कल्ला पुत्र को चाती वेदा होवे मैं पढ़ा बेटा ते तू मेरे मजे गिने बेटा है फे तेरी जिंदगी ते हुसैन जैसा बादशाह पुत्र को हत्था ते चाती वेंदे हर कदम ते आले अल्लाह जिवें तू राजी मैं उवें राजी जिवें तू राजी हौसले नाल सही जिवें तू राजी मैं उवें राजी बल खैमे दे सामने आके खड़ गए चूहे च खैमा है दिल विच आवे इंदी अम्मा दे खैमे विच निमी चा वेंदा मां जख्म किवें देखसी इंदी बुआ दे खैमे निमी चा वेंदा बुआ की देखसी वाला दे अच्छा अपने खैमे चावे ना हुसैन खैमे अपने में आए ते इन्हें झोली विच रखी बैठे अदे हुसैन तेरी शहादत के बाद यजीद घोड़े दौड़ावणन ते घोड़े दे पैर शहीदे दे जिस्मां ते लगसन ए तेरा फुल किवें बर्दाश्त करे सी दी कबर बना था इन्हीं कबर बना था हुसैन इवें पुत्र को इत्था रखी बैठे ते इवें मिट्टी हटावण बह गए ये जड़े रोंदे बैठे वे मैं थोड़े डर कने मट्टी बैठा दा वरना करबला विच मट्टी कहना रेत है ते ओ भी तत्ती है बेटा सलामत रहे आप आपकी माँ जिंदा हो तो जाके माँ के पांव चूम लेना माँ अच्छी होती हैं बेटे भी अच्छे होते हैं मेरा गैरतमंद भीरावा हुसैन लजपाल इवें झोली विच रखी बैठे अली असगर को दिल विच आदे दी कबर बड़ा जले कबर बनावण पैन इतनी देर च खैमे विच एक बच्ची आ गई है तुसा समझ गए वे जने नहीं समझे मैं वाला अर्थ करे ना एक बच्ची आ गई है आखो जाफर कुरैशी कड़ी बच्ची है ए ओ बच्ची है जड़ी 64 खेमे विच कासा जाके गई है यादी असगर वास्ते 2 घुट दियो जा अल्लाह कितना रोंदे बैठे ने औलादे को औलाद दे जा बीमारी मुसीबत दे जा उस वेले हुसैन दी बेटी आदी है अब्बा तू कम्मे विचों एक काम कर या मिट्टी हटा या मेरा असगर में कुड़े सवेरे जल्ला चाचा के थका वदई हुसैन फरमे देना चा असगर चाचा चामन पइए बीबी में कंबदे हुए हत्था नाल अली असगर को चाहते हुसैन आदन सकीना दी तेरे हाथ क्यों कंबदन आदि बाबा फिरा दी आदत भेड़ बहु जान दिए मैं जान दिया जले पानी पीवे को निंद्रा वेंदी है खीर पीवे को निंद्रा वेंदी है होले होले चेनिया मत्तानी दी निंद्रू खिड़ पवे मेरे फिरा दी बड़ा मुश्किल नाल सुता हो सी ए मेरे हाथ बंधे देखो भेड़ी दे दिल ना तोड़े करो मेरा तजर्बा वे खादम फिरा ए फिरा घरों निकलन पवे भेड़ पग कने डल्ला के पेरे तक दे दिए जुत्ती मैली होवे ता अपने चिट्टे पोछण नाल जुत्ती साफ करके आ दिए क्या किसे नहीं जा भेड़ी मर गए तू जो
شاہکار بنوے نے ہیں اسا تیری کو گھروں بھجا کے اپنے آپ کو دھنتر سمجھتے ہیں اے حسینیت دیوے میں قربان تھی ونیا حسین لجپال دی تھی ایمیں ہتھے نال بھیرا کو چاتی کھڑیے قبر بن دی پئیے بھیڑ کو پتہ ہی کہنی کہ اصغر دی قبر پہ بن دیئے جلے قبر بن گئیے حسین فرمدن سکینہ جی بابا فرمایا آخری دفعہ بھیرا دا منہ دیکھ اللہ اللہ آخری دفعہ بھیرا دا منہ دیکھ بی بی آگے کیمیں فرمائے دیکھ چاہ ایمیں جو چہرے تو کپڑا ہٹایا دیے بابا اصغر تا کھلدا پہ فرمایا ساڑی عادت ایسا جڑے ویلے شہید تیوں ایسا کھل کے شہید تھی نے ہیں تیرا ڈاڈا علی شہید تھیا تا مسکرانا میرا چاچا جعفر طیار شہید تھیا تا مسکرانا میرا نانا امیر حمزہ شہید تھیا تا مسکرانا تیرا چاچا حسن شہید تھیا تا چہرے تے مسکراہٹ ہے آخر اے بھی تا میرا پترے اے شہید تھی چکے بی بی علی زخم کڑی جاتے ہیں آنکھ تا ٹھیک ہے رخسار تا ٹھیک ہے اللہ جڑے ویلے گل تے نظر پئیے بی بی دا ٹھڈا سا نکلے وکھڑ کے رومانا لے بچڑا بی بی دا ہکو ٹھڈا سا نکلیے آدھیے واہ وے اصغر دا قاتلہ تیری اپنی اولاد کوئی نہ ہے مارنا تا میرے چھوٹے بھیرا کو ابھی کوئی چھوٹا جیاں تیر چنگولے اتنا بڑا تیر مارنا اللہ اتنا بڑا تیر مارن دا فائدہ کیڑا ہاں ایمیں منہ ڈٹھے سی حسین آدن میری بچڑی میرا بیٹا میں کوڑے ایمیں جو بیٹا چاہتے نے لاحد وچ رکھے نے اور میرے ڈیرہ غازی خان دے یارو جلے زمین تے رکھے نے زمین کمبڑ پائے گئی ہے حسین آدھے زمین کمب دی کیوں ہے تو کربل ہیں میں سید ہاں کیا بات ہے سبحان اللہ تو کربل ہے میں سید ہاں میں کر جاگا پروازے میرا اجڑن وسن خالق دے ایک راز وچوں کوئی رازے میں پاک نبی دا نواسا ہاں میں کو اپنے کول تے نازے میں کو دیکھ کے ملک الموت حیران تھی سی جڑا دیکھ سی اے اندازے اللہ پاکا میں تیری رضا تے راضیاں اے تا ایک اصغرے اگر داوی ہومن ہا قربان کریں دا ونیا ہا نانے دا دین ہی بچ ونیے تے نانے دا قرآن بھی بچ ونیے پیا اپنے ہنجو صاف کرو اللہ پاک انہا ہنجوان دے صدقے توڑی میری نوکری قبول فرماوے راضی ہی وے میرے قبلہ ہاتھ چاہ کے آنکھوں کر راضی ہی وے دا میں میزبانے کڑے پوچھتا بھی ہیں انہا دی پورا سال دی محنت سارا خاندان اللہ انہیں کو سلامت رکھے 71 سال تو یہ سلسلہ ایک جاری و ساری ہے اور سارا چوتالی بلاک سارا ڈیرہ غازی خان مبارک باد دا مستحق کے خالق کائنات توڑی میری اس محنت کو قبول فرماوے کل بھی بیانات دا سلسلہ ہے پرسوں بھی ہے یعنی کہ دا محرم